بسم الله الرحمن الرحيم نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. حضرات گرامی، زیوکار بزرگوں اور دوستوں، جو آیت مبارکہ خطبہ مسرونہ اندر پڑھی ہے، اس دی روشنی اندر چند ایک گزارشات توجہ فرمائیے۔ گزشتہ خطبہ جمعۃ المبارکہ اندر اعلان کیتا سی کہ آئندہ خطبہ جمعہ دا عنوان ہوئے گا پہلے پڑھائی تے پھر دوائی، کہ بیماری آئے پہلے اللہ دے نال تعلق جوڑیے، پہلے اللہ کو دعا کیجیے اور قرآنی اور حدیثی اور دعاواں پڑھیے جو اللہ تبارک و تعالی نے قرآن پاک اندر نازل کی اور سرور کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنی احادیث اندر بیان فرمائی۔ تیاری بھی اسی عنوان تے سی، لیکن کل ہی جدو غور کیتا تو پھر بات سمجھ اندر آئی کہ جمادی الثانی ہے، اس مہینے اندر خلیفہ بلا فصل، خلیفہ رسول، سسر مصطفیٰ، محسن امت رسول نائب مصطفیٰ
محدث امت رسول، افضل البشر بعد الانبیاء، محبوب خدا، محبوب مصطفیٰ، محبوب المؤمنین، ہر مومن دی ایمان دا لازمی ترین جز، ہر مومن دا سکون اور چین، ہر مومن دے دل دی بہار، خلیفہ بلا فصل سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی وفات دا دن ہے۔ پورے ملک اندر ہر مکتبہ فکر اپنے اپنے انداز اندر سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے نال عقیدت اور محبت کا اظہار کرتا ہے، اور بالخصوص سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی شان عظمت نو بیان کرنا، اور پھر انہوں دا امت دے سامنے انہوں دے اوصاف اور انہوں دے عظیم و شان شخصیت دا ذکر خیر کرنا اس پرفتن دور اندر لازم اور ضروری بھی ہے، کیونکہ روافض دا ہتھ کنڈا اصحاب رسول تو بڑھتے بڑھتے سیدنا صدیق تک پہنچ چکا۔ گزشتہ 2-3 سال تو اصحاب رسول اور بالخصوص سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ متعلق جو روافض دی حرکات و سکنات نے اور جو انہوں نے گستاخیاں نے وہ کسی تو ڈھکیاں چھپیاں نہیں رہی ہیں۔ بہرحال انشاءاللہ جب تک آل الحدیث آل السنہ دا ایک فرد بھی زندہ ہے، سیدنا ابو بکر صدیق تو لے کے آخری صحابی تک ہر صحابی دی عظمت بھی بیان کریں گے اور ہر صحابی دی عزت عظمت دا دفاع بھی کریں گے۔ سنیے، غور کیجیے، سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ وہ عظیم ترین انسان نے جنہ تو اسلام دی ابتدا ہے، جنہ تو اسلام دا آغاز ہے، جو اسلام دی اصل نے، جو اسلام دی اساس نے، جو اسلام دی بنیاد نے۔ اگر میں بات کہہ دیں تو مبالغہ نہیں ہے، امت رسول، امت محمدیہ دا آغاز جس شخصیت تو ہے اس کا نام ابو بکر صدیق ہے رضی اللہ تعالی۔ امت مسلمہ دی ابتدا سیدنا ابو بکر صدیق تو ہوئی ہے۔ سب تو پہلے مومن، سب تو پہلے مسلمان، سب تو پہلے موحد، سب تو پہلے سخی، سب تو پہلے نمازی، سب تو پہلے متقی، سب تو پہلے پرہیزگار، سب تو پہلے رب دے ولی۔ اگر رب دی زمین تے امت محمدی اندر کوئی ہے تو ابو بکر صدیق نے۔ اور یاد رکھیے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ وہ عظیم ترین انسان نے کہ جنہ دی سیرت دے ایک دو نہیں بے شمار پہلو نے۔ اگر ایک ایک پہلو تے بیان کرنے لگ جاؤ تو سیدنا صدیق دی عظمت دے ایک ایک پہلو تے پورا ایک خطبہ درکار ہے، لیکن میں بڑے اختصار دے نال سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ دے حوالے نہ چند ایک پہلو اندر ذکر خیر کرنا چاہنا۔ کون سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے کہ اگر مہاجرین دا شان قرآن پاک اندر موجود ہے تو سب تو پہلا جو مہاجر ہے سیدنا ابو بکر صدیق ہے۔ اور میں تو کہا کرنا قرآن پاک اندر جس مومن دا جیڑا بھی وصف موجود ہے ہر اس وصف دے سب تو پہلے مصداق سیدنا ابو بکر صدیق نے۔ اور سیدنا صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے جنہ اسلام قبول کرنے اندر سبقت اختیار کی ہے، کوئی دوسرا پہلو نہیں۔ صحابہ اکرام اندر سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ وہ عظیم انسان نے جنہ اسلام قبول کرنے اندر پہل کی ہے، کیونکہ صدیق بچپن تو لے کے محمد مصطفیٰ نہ جڑے ہے۔
سیدنا صدیق رضی اللہ تعالیٰ دا بچپن پڑھیے مصطفیٰ دے نال ہے، جوانی پڑھیے مصطفیٰ دے نال ہے، بڑھاپا پڑھیے مصطفیٰ دے نال ہے۔ میں تو کہا کرنا صدیق دی زندگی پڑھو تو محمد مصطفیٰ نہ، صدیق دی موت تو بعد قبر دیکھ لو محمد مصطفیٰ نہ ہے۔ صدیق رضی اللہ تعالیٰ عنہ عظیم انسان جنہ دے بارے قرآن پاک نے اس انداز اندر ذکر فرمایا ہے، سننا قرآن پاک دی آیات تے غور کرنا۔ میں کہا کرنا صدیق رضی اللہ تعالیٰ عنہ تو عظیم انسان نے جنہ دا قرآن اندر بھی پہلا نمبر ہے۔ سیدنا ابو بکر صدیق و عظیم انسان نے صحابہ اکرام اندر محمد مصطفیٰ دی حدیث اندر بھی صدیق دا پہلا نمبر ہے۔ اہل بیت دی زبان تو صدیق دا شان پڑھو سنو پھر بھی صدیق دا پہلا نمبر ہے۔ اگر مہاجرین نو پڑھ لو صدیق دا پہلا نمبر ہے۔ اگر اسلام قبول کرنے والیاں نو پڑھو صدیق دا پہلا نمبر ہے۔ اگر ہجرت کرنے والیاں نو پڑھو صدیق دا پہلا نمبر ہے۔ اگر محمد مصطفیٰ دے اشارات مال لٹانے دا ذکر پڑھو اصحاب رسول اندر صدیق دا پہلا نمبر ہے۔ اگر محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے نال مل کے دین اسلام واسطے سب تو زیادہ اور سب تو پہلے جس ہستی شخصیت نے مارم برداشت کیتیاں نے تو سیدنا ابو بکر صدیق دا پہلا نمبر ہے۔ میں کہنا قرآن پاک اندر احادیث دے اندر یا دنیا کائنات دی نظر اندر جیڑی اچھائی ہے جیڑا وصف ہے ہر وصف دے اندر صدیق دا پہلا نمبر ہے۔ اور صدیق نو اللہ نے اوصاف نہ نوازیا ہے کہ صدیق نو اللہ نے سبقت عطا کیتی ہے۔ اور قرآن اندر ان الفاظ نہ ذکر کیتا ہے، فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم باحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لہم جنات تجری تحتها الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم۔ فرمایا سابقون الاولون اسلام قبول کرنے اندر جنہ سبقت اختیار کیتی ہے السابقون الاولون من المہاجرین والانصار تے جنہ ہجرت کیتی ہے اللہ دے راستے اندر تے جنہ انہاں دی مدد کیتی ہے انہاں بارے قرآن کی آندا ہے فرمایا سابقون الاولون من المہاجرین والانصار والذین تبعوہم باحسان رضی اللہ عنہم ورضوا عنہ۔ اللہ فرماندے نے میں مہاجرین تے راضی ہاں، مہاجرین میں رب تے راضی نے، انصار تے میں اللہ راضی ہاں، انصار میں رب تے راضی نے۔ اللہ فرماندے نے جنہاں نے مہاجرین انصار دی اتباع کیتی ہے میں اللہ انہاں تے راضی ہاں تے اے میرے تے راضی نے۔ اللہ جی مہاجرین تواڈے تے راضی نے۔ مہاجرین اندر سب تو پہلے تے بڑے مہاجر سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے۔ میں کہہ سکنا وا قرآن پاک دی آیت دی روشنی اندر رب فرما رہا رضی اللہ عنہم ورضوا عنہ، اے ابو بکر صدیق میں رب تیرے تے راضی ہاں اور ابو بکر صدیق رب تے راضی نے۔ اے اللہ جی صدیق تے تسی راضی ہو، صدیق تہاڈے تے راضی نے، صدیق واسطے تیار کی کیتا ہے قرآن دا اعلان فرمایا وَأَعَدَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي تَحْتَهَا الْأَنْهَارُ خَالِدِينَ فِيهَا أَبَدًا ذَلِكَ الْفَوْزُ الْعَظِيمُ۔ فرمایا میں اللہ تبارک و تعالیٰ نے صدیق رضی اللہ تعالیٰ واسطے جنت تیار کر دیتی ہے۔ ہمیشہ ہمیشہ سیدنا ابو بکر صدیق جنت دے اندر رہن گے۔ صدیق رضی اللہ تعالیٰ عظیم ترین انسان نے جنہ دے واسطے جنت اندر جانا یقینی ہے۔ جڑے پہلے نے جنت اندر جان اندر بھی پہلے ہون گے، جڑے اسلام قبول کرنے اندر بھی پہلے نے۔ کون نے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ قرآن پاک پڑھیے، قرآن پاک اندر اللہ پاک نے اعلان فرمایا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا۔
मुजीबा। फरमाया महबूब जी मैं ना मोमना ते राजी हो चुकिया वा। अल्लाह जी किन्ना मोमना ते तुसी राजी हो। फरमाया इज़ युबायउना का, महबूबा जिन्ना तुहाडे हाथ ते बात कीती है अल्लाह जी बात ते कई जगह ते हुई है, तुसी किन बात करने वाले ते राजी हो। फरमाया तहत शजारा, फरमाया महबूबा जिन्ना दरख्त दे नीचे तुहाडे हाथ ते बात कीती है मैं अल्लाह इन्ना ते राजी हो चुकिया वा। सुनना तवज्जो फरमाना, बैत रिजवान होई है, बैत रिजवान करने वाले अंदर मेरे अबू बकर सिद्दीक दा पहला नंबर है। सैयदना उस्मान गनी रज़ी अल्लाह तआला दे कत्ल दी खबर फैली, फिर बैत रिजवान हुई, बात करने वाले अंदर सिद्दीक मौजूद है। मैं कह सकना रब मोमिना ते राजी है और मोमिना अंदर बात करने वाले अंदर पहला नंबर सिद्दीक ते रब राजी है। कौन है सैयदना अबू बकर सिद्दीक? कुरान पाक पढ़िए, कुरान पाक अंदर रब ने फरमाया इन्नल्लाह हश्तरा मिनल मुमिनीना, फरमाया ओ मोमिन जिन्हें अपने जाना दे जरिए ते अपने माल दे जरिए मैं रब ना सौदा कीता है जन्नत दा। जान ते माल साढ़े रास्ते अंदर जिन्हें पेश किया, साढ़े ना सौदा कीता, अपनी जान पेश करके माल पेश करके मैं रब ना जन्नत दा सौदा किया सी, बदले च उन्होंने जन्नत देंगे। मैं ना लाओ कोई एक गजवा लाइए पैगंबर दी जिंदगी दा जिस अंदर मुस्तफा ने शिरकत की हो, सिद्दीक साथ ना हो पैगंबर दी जिंदगी अंदर जिस गजवे अंदर पैगंबर ने शिरकत की, जिस मैदान जिहाद अंदर मुस्तफा शरीक हुए, मुस्तफा दे नाल पहले नंबर ते अबू बकर सिद्दीक ने। कोई शक नहीं सैयदना अली उल मुर्तजा शेर खुदा महबूबे खुदा हर मोमन दी जान ने। लेकिन मैं पेश कर सकना गजवा जिदे अंदर सैयदना अली उल मुर्तजा शरीक नहीं, अजर सवाब अंदर शरीक ने, लेकिन जिस्मानी तौर ते फर्दन शरीक नहीं हुए, पैगंबर दे हुक्म ते रुक गए, ठहर गए मदीना पाक अंदर। लेकिन सिद्दीक को अजीम इंसान है जिसकी जिंदगी अंदर कोई एक गजवा पेश कीजिए कि पैगंबर दे नाल सिद्दीक ना नजर आए। कुरान पाक अंदर मुजाहिदीन दी शान मौजूद है, मुजाहिद दी अजमत सब तो पहले मिसदाक सैयदना अबू बकर सिद्दीक ने। कौन है सिद्दीक? गज़वा बदर ही पढ़ जाइए, बदर वालियां दे बारे नबी अलैहि सलाम पता की फरमाया, सहीह बुखारी नबी रहमत जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया अहले बदर दी तरफ अल्लाह तबारक व तआला ने झांकिया वेख्या तो रब ने फरमाया वे ए मालूम माशिरतुम फकद गफरतु लकुम। फरमाया महबूब जी मैं अल्लाह इन्हां बदरियां ते इतना राजी हां। बदरी सहाबा नूं अल्लाह ने आसमान तो वेख्या ते फरमाया महबूबा ए मालूम माशिरतुम फकद गफरतु लकुम। फरमाया महबूब जी ए बदरी अज तो बाद जो मर्जी करन मैं रब ने इन्हों मुआफ कर दिता वे। किते बदरियां दे बारे हदीस आंदी है नबी पाक ने फरमाया अल्लाह तबारक व तआला बदरियां ते इतना राजी है कद वजबत लकुमुल जन्ना, अल्लाह ने बदरियां ते जन्नत वाजिब कर दी है। बदरी सहाबा अंदर मैदान बदर अंदर जिहाद अंदर शिरकत करने वाले सैयदना अबू बकर सिद्दीक ने गोया सिद्दीक रजी अल्लाह तआला नु रब ने मुआफ भी कर दिता वे। सिद्दीक नु वेख के रब मुस्कुराया भी है कि बदरियां वेख के रब मुस्कुराया वे। बदरियां अंदर मेरे अबू बकर सिद्दीक भी मौजूद ने। सैयदना अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला ते जन्नत वाजिब हो चुकी है। कौन ने सिद्दीक रजी अल्लाह तआला जिन्हां बारे कुरान आंदा व मैं युतिल्लाह व रसूल फउलाइका मअल्लज़ीना अनअम अल्लाहु अलैहिम मिनन नबिय्यीना व सिद्दीकीन। नबूवत ना रब ने सिद्दीक नु जोड़ दिता वे, नबी दे नाल रब ने अबू बकर सिद्दीक नु जोड़ दिता वे। कुरान दे अल्फाज ते गौर करना, ए तरतीब ते गौर करना। मिनन नबिय्यीन व सिद्दीकीन, पहले नबी दा जिक्र है फिर सिद्दीक दा जिक्र है, पहले अंबिया दा जिक्र है फिर सिद्दीक दा जिक्र है। मैं ताई कहना वा अफजलुल बशर बादल अंबिया, अंबिया तो बाद रब दी जमीन ते अफजल तरीन अगर कोई इंसान है वो सैयदना अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला ने। सिद्दीक पैगंबर ना जुड़ गए ने, सिद्दीक दा बचपन भी मुहम्मद मुस्तफा ना गुजरिया वे, सिद्दीक दी
جوانی بھی پیغمبر نہ گزری ہے، صدیق دی ساری زندگی مصطفیٰ نہ گزری ہے۔ توجہ فرمانا، صدیق دا کیویں مصطفیٰ نہ پیار تے کیویں ایمان تے کیویں یقین گزریا ہوئے، روایت تے توجہ کرنا۔ میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جدو نبوت دا اعلان فرمایا ہوئے، سیدنا ابو بکر صدیق مکہ پاک اندر موجود نہیں، تجارت دی غرض نہ شہر تو باہر گئے نے۔ جدو سیدنا صدیق واپس تشریف لے آ رہے نے، کفار مکہ آپس اندر مشورہ کیتا ہوئے، محمد مصطفیٰ دا سب تو بڑا دوست ابو بکر صدیق ہے، ابو بکر نو بارو بار مل لویے کہ اے جڑا تیرا دوست ہے بچپن دا محمد بن عبداللہ، اے تے نویں مذہب دا اعلان کر چھوڑیا ہوئے، ابو بکر دے قریب نہ جانا، یہ عجیب و غریب گفتگو کر رہے ہیں۔ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ جدو ہجرت اپنا سفر تو واپس آ رہے ہیں، تجارت تو واپس آ رہے ہیں، مکہ پاک اندر داخل ہون تو پہلے کفار مکہ شہر تو باہر سیدنا ابو بکر نو روکے آوے، یا ابو بکر تواڈے دوست محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے نبوت دا اعلان کر دیتا ہوئے، لات منات عزت حبل دی نفی کر رہے ہیں، ایک اللہ دی توحید دی دعوت دے رہے ہیں۔ اے ابو بکر انہوں دے قریب نہ جانا، او تے نعوذ باللہ مجنو ہو چکے نے۔ واہ ابو بکر تواڈی دوستی تے قربان، میں کیا کرنا وفا دے پہ کرنے ابو بکر صدیق، کائنات اندر اگر سب تو بڑا وفادار ہے محمد مصطفیٰ دا تے ابو بکر صدیق ہے۔ میں کہنا آج بھی عرب اندر جاؤ، آج بھی عرب دے اندر سب تو بہترین نام محمد ہے، آج بھی عرب دے اندر سب تو بہترین دوست نو صدیق کیا جاندا ہے، صدیق کا یہ شان ہے۔ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جدو مکہ شہر اندر داخل ہوئے نے، سیدھے نبی علیہ السلام دے دروازے تے آ کے دستک دیتی ہے، نبی علیہ السلام باہر تشریف لے آئے نے، کہنے لگا اے میرے بچپن دے دوست محمد بن عبداللہ، مینوں خبر ملی ہے اللہ نے توانو نبوت عطا فرمائی ہے، توانو اللہ نے چن لیا ہوئے، توانو اللہ نے نبی بنایا ہوئے۔ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے جدو اتنا سوال کیتا ہوئے، نبی علیہ السلام نے فرمایا ہاں ابو بکر، اللہ نے مینوں اپنا رسول بنایا ہوئے، اللہ نے مینوں نبوت دا تاج پہنا چھوڑیا ہوئے۔ صدیق رضی اللہ تعالیٰ نے سوال نہیں کیتا یا رسول اللہ بچپن تواڈے نہ گزریا ہوئے، میں بھی تے تواڈے جیسا انسان ہاں، اسی اکٹھے بچپن گزاریا ہوئے، عمر دا اتنا حصہ اکٹھے گزریا ہوئے، تانوں نبوت مل گئی تے مینوں بھی تے مل سکتی سی نا، مینوں کیوں نہیں ملی؟ کوئی اعتراض نہیں، کوئی سوال نہیں۔ فرمایا محمد رسول اللہ کیا اللہ نے تانوں نبوت عطا فرمائی ہے؟ فرمایا ہاں ابو بکر، اللہ نے مینوں اپنا رسول بنایا ہوئے۔ سیدنا ابو بکر صدیق نے ہاتھ اگاں بدایا ہوئے، فرمایا محبوبہ کوئی سوال نہیں، صدیق کو بیعت لے لو، کلمہ پڑھا کے اپنا غلام بنا لو۔ وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ۔ نبوت دے نال صدیق جڑیا ہوئے، زندگی گزری ہے سیدنا ابو بکر دی مصطفیٰ دے نال، اور سیدنا ابو بکر صدیق نو اللہ نے پھر جڑا شان عطا کیتا ہوئے، اللہ نے محمد مصطفیٰ دے اوصاف ابو بکر اندر بھی رکھ چھوڑے نے۔ کچھ اوصاف ایسے نے نبوت دے جڑے صدیق اندر بھی موجود نے۔ آندے نے جڑا بندہ کسے کو بوے تے او دے اثرات او دے تے ہو جاندے نے۔ میں نہ حدیث بھی ہے، نبی علیہ السلام نے فرمایا بندہ اپنے دوست مذہب تے ہوندا وے، کتے نبی علیہ السلام نے ہمیں مثال دیتی ہے اچھی تے بری صحبت دی۔ فرمایا اچھی صحبت دی مثال اسے طرح وے کہ تسی کسے عطر فروش دے قریب بیٹھو گے، یا تے دے کولوں عطر خوشبو خرید لو گے، یا تو انہوں تحفہ دے دے گا، جے خریدو گے بھی نہیں او تحفہ بھی نہیں دے گا، کم از کم جتنی دیر اس دے قریب بیٹھو گے تے خوشبو تے آندی رہے گی۔ میں آنا صدیق کی دے قریب بیٹھا وے، اس ہستی دے قریب بیٹھا ہے، اس ہستی نہ زندگی گزاری ہے جنہ دا پسینہ بھی خوشبو والا وے۔ اور صدیق تے بکواس کر دیں، حیا کیتا کرو۔ صدیق تے بچپن گزارے محمد مصطفیٰ دے نال، جوانی گزاری ہے پیغمبر دے نال، پیغمبر دی صحبت دا کتنا اثر ہے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ تے۔ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نبی علیہ السلام دا کلمہ پڑھ لیا ہوئے، آپ دی دعوت نو قبول کیتا ہوئے، اہل مکہ دے مخالف سیدنا ابو بکر صدیق مصطفیٰ دے نال کھڑے ہو گئے نے، پیغمبر دے نال کھڑے ہو کے اعلان توحید کر دے نے۔ آخر کار اہل مکہ نے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا مکہ پاک اندر رہنا مشکل کر چھوڑیا ہوئے۔ توجہ فرمانا، روایت صحیح البخاری اندر ہے، اہل مکہ نے سیدنا صدیق دا مکہ پاک اندر رہنا مشکل کر چھوڑیا ہوئے۔
وے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی نے اپنا سامان اٹھایا وے مکہ پاک نو چھوڑنے دا فیصلہ کر لیا وے اہل مکہ تو تنگ آ کر کے صدیق مکہ چھوڑ کے جا رہے ہیں اہل مکہ بھی آندنے ابو بکر مکہ شہر نو چھوڑ دے یا توحید دے اعلان نو چھوڑ دے صدیق فرمانے لگے شہر چھوڑیا جا سکتا ہے ابائی علاقہ چھوڑیا جا سکتا ہے لیکن رب دی توحید نو نہیں چھوڑاں گا سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے شہر چھوڑ کے جا رہے ہیں راستے اندر ملاقات ہو گئی ہے ابن دغنا دے نال ابن دغنا اپنے وقت دا سردار چودھری ہے اے مکہ پاک اندر نہیں رہندا مکہ پاک تو باہر راستے یمن دی طرف ایک قبیلے اندر رہندا وے اے دے نال ملاقات ہو گئی ہے اے کہنے لگا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اے ابو بکر کدھر جا رہے ہو فرمایا ابن دغنا میرے علاقے والے میرے شہر والے میرے قبیلے والے انہاں میرا رہنا مشکل کر دیتا میں علاقہ چھوڑ کے جا رہا ہوں ابن دغنا نے جڑے الفاظ کہنے یہ الفاظ صحیح البخاری اندر موجود نے ابن دغنا کہنے لگا اللہ دی قسم ہے ابو بکر تیرے جیسے انسان نو شہر چوں نہیں کڑیا جا سکدا انکا لا تصل الرحم ابو بکر تسی تے صلہ رحمی کرنے والے ابن دغنا دے الفاظ صحیح البخاری اندر موجود نے ابو بکر تسی صلہ رحمی کرنے والے تسی غریبان دے کام آنے والے تسی مہمان نواز جے تسی مشکل اندر لوگاں دے نال تعاون کرنے والے ابو بکر تسی عظیم انسان ہو توانو مکے اندروں نہیں نکالیا جا سکتا اے الفاظ جو ابن دغنا کافر نے صدیق دے بارے کہے اے الفاظ اما خدیجۃ الکبریٰ نے محمد مصطفیٰ دے بارے کہے سن صحیح البخاری پڑھئے میرے توڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تے جدو پہلی وحی نازل ہوئی ہے غار دے اندر نبی علیہ السلام تے جدو جبریل علیہ السلام پیغام میں وحی لے کے آئے نے انسانی صورت دے اندر آئے نے آکے کی فرمایا اقرا پڑھئے محمد صلی اللہ علیہ وسلم پڑھئے آپ نے فرمایا مانا بے قارن میں پڑھا ہوا نہیں 3 مرتبہ الفاظ کے پھر سیدنا جبریل علیہ السلام نے مصطفیٰ نو اپنے بازو اندر لے کے دبایا نبی علیہ السلام نے فرمایا جدو جبریل علیہ السلام نے اپنے دونوں بازو اندر لے کے منو دبایا تے منو اپنی جان دا خدشہ محسوس ہونے لگ گیا جو ہی چھوڑیا تے آپ دی زبان تے جاری ہوا اقرا بسم ربک الذی خلق محبوب علیہ السلام جدو غار تو گھر اندر تشریف لائے پریشانی دی کفیت ہے چہرے دا رنگ اڑا ہوا آندھیا کی فرمایا اے خدیجہ زملونی منو کمبل اڑا دو چادر اڑا دو منو اپنی جان دا خطرہ محسوس ہو رہا ہے تے سیدہ خدیجہ الکبریٰ کی فرمایا سی واللہ کلا واللہ لا یخزیک اللہ ابدا محبوبہ منو اللہ دی قسم ہے اللہ تو انہوں کدے ضائع نہیں کرے گا کیوں انکا لا تصل الرحم تسی تے صلہ رحمی کر دے ہو تسی تے غریباں دے کام آندے ہو جو الفاظ مصطفیٰ دے بارے اما خدیجۃ الکبریٰ نے فرمائے سن پہلی وحی دے موقع تے اوہی الفاظ ابن دغنا صدیق دے بارے کہہ رہا پھر میں کیوں نہ کہاں نبی اور صدیق ایک ہیں وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ نبوت دے نال صدیق جڑیا ہوئے کون نے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ صدیق نو پہچانیے سیدنا ابو بکر صدیق نو پڑھیے سیدنا ابو بکر صدیق کو عظیم ترین انسان نے جنہ دے بارے نبی علیہ السلام فرمایا کر دے سن اے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ میرے دوست نے ابو بکر میرا خلیل ہے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عظیم ترین انسان نے جنہ دے بارے صحیح البخاری اندر روایت موجود ہے سیدنا محمد بن حنفیہ رحمہ اللہ سیدنا علی المرتضیٰ دے بیٹے نے سیدنا علی المرتضیٰ دے بیٹے محمد بن حنفیہ سوال کیتا ہوئے اے ابا جی شیر خدا محبوب خدا سیدنا علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ دسو تے سینا کائنات دے اندر محمد مصطفیٰ تو بعد افضل ترین کون ہے فرمایا بیٹے محمد بن حنفیہ
حنفیہ سن لو، کائنات دے اندر مصطفیٰ تو بعد سب تو افضل ترین انسان ابو بکر صدیق نے۔ فرمایا ابا جی پھر اس تو بعد کنہ دا مقام ہے؟ فرمایا پتر پھر عمر فاروق نے۔ فرمایا ابا جی پھر اس تو بعد کنہ دا مقام ہے؟ سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ دے بیٹے محمد بن حنفیہ فرماندے نے میں سوال دا انداز دوہرا جڑا تبدیل کیتا ہوئے، پہلے سوال کی کیتا ہوئے اے ابا جی محمد مصطفیٰ تو بعد افضل کون ہے؟ پھر سوال کیتا ہے اس تو بعد افضل کون ہے؟ تیسری مرتبہ سوال دا رخ تبدیل کیتا ہوئے، فرمایا ابا جی پھر اس تو بعد تو آڈا نمبر ہوئے گا۔ فرمایا نہیں پتر میرا نمبر نہیں، اس تو بعد تے عثمان غنی ہونگے، میں تے ایک عام انسان ہاں۔ صدیق دی شان علی المرتضی دی زبان اندر بھی ہے۔ صدیق رضی اللہ تعالیٰ عظیم ترین انسان نے جنہ دی پیغمبر نہ محبت دا عالم ہے، انہ دا اتنا پیارا پیغمبر نہ انداز محبت ہے۔ البدایہ والنہایہ اندر روایت آندی ہے میرے توڑے پیرو مرشد جناب محمد، محبت نہ درود پاک پڑھیے، پیار نہ درود پاک پڑھیے، میرے توڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم بیت اللہ دے اندر تشریف فرمانے۔ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ بھی بیت اللہ اندر تشریف فرمانے۔ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ فرمانے لگے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیوں نہ سی اہل مکہ دے سامنے اعلان توحید کریے، رب دی توحید دی دعوت پیش فرمائیے۔ فرمایا ابو بکر اجے حالات سازگار نہیں، اجے ساڑی افرادی قوت کام میں، ابھی اعلانیہ دعوت شروع نہ کرنا۔ فرمایا یا رسول اللہ کب تک لوگ کے تے چھپ کے رب دی توحید بیان کرانگے، اعلانیہ توحید بیان کرنے دو۔ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ کھڑے ہو گئے نے، نبی علیہ السلام بھی تشریف فرمانے۔ فرمایا یا رسول اللہ آؤ اہل مکہ دے سامنے بیت اللہ دے اندر اعلان توحید بلند کریے۔ جدو اہل مکہ دے سامنے اعلان توحید بلند کیتا ہوئے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے تے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے اہل مکہ نے مارنا شروع کر دیتا ہوئے، حملہ شروع کر دیتا ہوئے، حملہ ہو گیا تے مار کٹائی شروع ہو گئی ہے۔ سیدنا ابو بکر صدیق نو ماریا جا رہا ہوئے، پیغمبر علیہ السلام نو بھی ماریا جا رہا ہوئے۔ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نو ایک لعین ترین کافر آگے بڑھیا ہوئے، اس نے آگے بڑھ کے چمڑے دا وزنی جوتا اٹھایا ہوئے، اٹھا کے صدیق دے چہرے تے ماریا ہوئے۔ اتنا ماریا گیا سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کہ سیدنا ابو بکر صدیق رضی اللہ عنہ بے ہوش ہو گئے نے، اٹھا کر کے گھر اندر لے آندا گیا ہوئے۔ سارا دن بے ہوشی دی کفیت اندر گزر گیا ہوئے۔ جدو شام دا وقت ہویا ہوئے صدیق رضی اللہ تعالیٰ عنہ ہوش آیا ہوئے، قریب والدہ محترمہ بیٹھیاں نے، سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ہوش آندا گیا ہوئے تے ماں نو پہلا سوال کی کیتا ہوئے اماں جی دسو میرے محمد مصطفیٰ دا کی حال ہے؟ ماں کہنے لگی اے ابو بکر ویکو تواڈا چہرہ زخمی ہے، ویکو ابو بکر تواڈا جسم زخمی ہے۔ ابو بکر فرمانے لگے والدہ محترمہ نو اے ماں جی مینوں چھوڑ دو، دسو میرے پیغمبر دا کی حال ہے؟ اے ابو بکر ویکو اس نبی دی وجہ تو تانوں اتنا ماریا گیا ہوئے۔ فرمایا ماں جی ماریا نہیں گیا، اے تے جنت دے انعام مل رہے ہیں۔ اے ماں جی دسو میرے پیغمبر دا کی حال ہے؟ بیٹے کچھ کھا لو کچھ پی لو، صبح تو بے ہوش ہو تے کچھ کھادا بھی نہیں تے پیتا بھی نہیں۔ سیدنا ابو بکر صدیق نے جڑے الفاظ کہنے فرمانے لگے ماں جی اللہ دی قسم ہے اس وقت تک کچھ نہیں کھاواں گا کچھ نہیں پیواں گا جب تک محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا حال دریافت نہ کر لواں، آپ دے چہرہ پاک دی زیارت نہ کر لواں، آپ دا دیدار نہ کر لواں، آپ نہ ملاقات نہ کر لواں۔ ماں اصرار کر دی رہی کچھ کھا پی لو، صدیق انکار کیتا ہے، اصرار کیتا محمد مصطفیٰ دی ملاقات دا۔ آخر کار سیدنا ابو بکر صدیق رضی اللہ عنہ دی والدہ محترمہ سہارا دے کے صدیق نو مصطفیٰ دے پاس لے کے آئیاں نے۔ سیدنا ابو بکر صدیق جدو پیغمبر دے سامنے پہنچے نے، نبی پاک نے فرمایا ابو بکر ویکھو کافرہ نے تانوں مار کے کتنے زخم پہنچائے۔ فرمایا محبوبہ مینوں چھڈو دسو تہاڈا کی حال ہے؟ اپنی کوئی پرواہ نہیں صدیق نو پرواہ تے صرف محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی۔ اس تو بڑا وفادار کوئی کائنات اندر گزریا تے پیش تے کرونا کیوں بکواس کر دے؟ صدیق دے بارے او صدیق تے عظیم ترین انسان ہے،
میں آنا مقام صحابیت دی جس انسان تو ابتدا ہوئے اس نو ابو بکر صدیق کیا جاندہ ہوئے. قرآن نے جس بندے نو صحابی آکھیا ہوئے ابو بکر صدیق ہے. اسیاں نے عمر صحابی نے, سیدنا عثمان صحابی نے, سیدنا علی المرتضی صحابی نے, سیدنا حسن و حسین صحابی نے, دیگر صحاب رسول موجود نے. لیکن میں کیا کرنا وہاں سیدنا عمر, سیدنا عثمان, دیگر صحاب رسول نو اصحاب رسول نے صحابی آکھیا ہوئے. محدثین تابعین تبع تابعین نے صحابی آکھیا ہوئے. کائنات اندر صحابہ اکرام اندر واحد شخصیت ابو بکر صدیق دی ہے جس نو قرآن نے صحابی آکھیا ہوئے, جس نو قرآن نے صحابی کیا ہوئے. اے درجہ کمیں ملیا ہوئے, اے شرف تے وصف کمیں نصیب ہویا. توجہ فرمانا, من النبیین و صدیقین, نبوت نہ صدیق کمیں جڑیا ہوئے. آخر کار مکہ پاک اندر رہندے ہویا نبی علیہ السلام تے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ تے ظلم و ستم دی انتہا ہو رہی ہے. دیگر صحاب رسول تے ظلم ڈائے جا رہے ہیں. وقت آیا اللہ نے محبوب علیہ السلام نو ہجرت دا حکم دے چھوڑیا ہوئے. توجہ فرمانا, جدو ہجرت دا حکم ملیا ہوئے نبی علیہ السلام سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے گھر وال ٹر پے نے. صدیق دے دروازے تے مصطفیٰ پہنچے نے, دستک دیتی, صدیق رضی اللہ تعالیٰ عنہ تشریف لے آئے نے. دروازہ کھولیا, محبوب علیہ السلام نو اندر گزاریا ہوئے. فرمایا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ, جی یا رسول اللہ. فرمایا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ, میں ایک خاص گل کرنا چاہنا, میں راز دی گل کرنا چاہنا. اپنے گھر دے سارے افراد نو الگ کر دے, وہ آج خاص راز دی گل کرنی ہے. صدیق نے جڑا جواب دیتا ہے کمال ہی کر دیتی ہے. فرمایا محبوب جی جیڑی بھی گل کرنی ہے سب دے سامنے کرو. ابو بکر صدیق ہی نہیں, صدیق دا سارا خون محمد مصطفیٰ دا وفادار راز باہر نہیں جائے گا. محبوبہ صدیق تے صدیق دی اولاد مر سکتی ہے لیکن محمد مصطفیٰ دا راز باہر بیان نہیں ہوئے گا. صرف صدیق ہی نہیں, صدیق دا خون بھی محمد مصطفیٰ دا وفادار ہے. کتنا وفادار ہے توجہ کرنا. جدو نبی علیہ السلام تے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے ہجرت کر کے تشریف لے گئے, ایک 100 اونٹ دا اعلان ہو چکیا سی. جڑا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نو قتل کر دے انہاں دا سر لے آوے 100 اونٹ ملے گا. جڑا نال ابو بکر نو بھی قتل کر کے انہاں دا بھی سر لے آوے اس نو بھی 100 اونٹ ملے گا. انعام دا اعلان ہو گیا, سر دی قیمت لگ گئی ہے. ابو جال اینڈ کمپنی دیگر کفار تلاش کر رہے ہیں, نبی علیہ السلام نو تلاش کر دیاں مصطفیٰ علیہ السلام دے گھر اندر پہنچے. میں نہ کوئی شک نہیں, ہجرت دی رات سیدنا مولا علی المرتضی نو محبوب نے اپنے بستر تے سلایا ہوئے. علی تے محفوظ سن بستر تے سو گئے. خطرے دی رات, خطرے دے سفر اندر کہ حملہ ہو جائے گا, گردنا تن تو جدا ہو سکدیاں نے. نال نکلے ہوئے تے ابو بکر صدیق ہے. جدو کفار تدبیر کر رہے سن محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے قتل دی, تے رب تدبیر کیتی ہے محبوب جی کافر تو انہوں مارنا چاہتے نے, صدیق تو انہوں بچا کے لے جائے گا. محبوبہ کافر تو آڈی تلاش اندر نکلن گے. اپنے گھر اندر علی نو سلا دو بستر تے, خود نکلو صدیق وال جاؤ. صدیق تو آڈا پیرے دار بن کے تو آڈے نال چلے گا. نبی علیہ السلام دے نال کتنا وفادار کرانا ہے صدیق دا. توجہ کرنا, جو بات سمجھا کے اپنی بات آگے بڑھانا چاہنا. ابو جال تے دیگر کفار تلاش کر دے نبی علیہ السلام دے گھر اندر پہنچے, محبوب نہ ملے. تے ابو جال تے نال دے کافر کہنے لگے جے محمد مصطفیٰ اپنے گھر اندر نہیں تے پھر ابو بکر وال ہون گے. میں کیا کرنا, پرانا کافر جاندہ سی اگر محمد مصطفیٰ اپنے گھر اندر نہیں تو صدیق دے پاس ہون گے. چوٹی دا کافر ابو جال بھی جاندہ سی محمد مصطفیٰ دی دوستی ہے, تعلق ہے, سب تو بڑھ کے تو ابو بکر صدیق نہ ہے. پرانا کافر جاندہ سی نبی اور صدیق ایک ہے. آج کا کافر صدیق کو محمد مصطفیٰ سے جدا کرنے کی کروڑ کوشش کر لے, یہ رب نے فیصلے کر دیے, رب نے جوڑ دی. صدیق کا بچپن محمد مصطفیٰ سے گزرا ہے, جوانی محمد مصطفیٰ سے گزری ہے, زندگی محمد مصطفیٰ سے گزری ہے. میں کہتا ہوں موت بھی آئی ہے صدیق کو, موت کے بعد
قبر بنی ہے صدیق کی محمد مصطفیٰ کے ساتھ بنی ہے۔ یاد رکھو رب کی زمین پہ سب سے بڑی شخصیت محمد مصطفیٰ کے ساتھیوں میں سب سے بڑا وفادار ہے وہ ابو بکر صدیق ہے۔ جو صدیق کے ایمان پہ شک کرے وہ خود بے ایمان ہو سکتا ہے، جو صدیق کی تکفیر کرے وہ خود کافر ہو سکتا ہے۔ صدیق کے ایمان میں، صدیق کی وفاداری میں، صدیق کے جنتی ہونے میں کوئی شک نہیں ہے۔ جب تک آل الحدیث کا، آل السنہ کا ایک فرزند بھی زندہ ہے، ہم جیئیں گے بھی صدیق کی زندگی کو بیان کریں گے، صدیق کی عظمت کو بیان کریں گے۔ میں کہتا ہوں اس دن سے پہلے ہمیں مر جانا چاہیے۔ اے اللہ ہمیں وہ زندگی نہیں چاہیے جس میں صدیق کی کوئی توہین کرے، ہم صدیق کا دفاع نہ کر سکے۔ رافضیت کی زبان کھل چکی ہے، اللہ کی توفیق اور رحمت سے آل السنہ آل الحدیث جاگ چکے ہیں۔ جو رافضی صدیق کی توہین کے لیے آگے بڑھے گا، جو گندی زبان صدیق کی توہین میں چلے گی، اس زبان کو کاٹ کے کتوں کے سامنے پھینک دیا جائے گا۔ ہم اپنے باپ کی، اپنی ماں کی، اپنی توہین برداشت کر سکتے ہیں، نہ ہم محمد مصطفیٰ کی توہین برداشت کریں گے، نہ صدیق سے لے کے آخری صحابی تک کسی ایک صحابی کی بھی توہین برداشت نہیں کریں گے۔ ہمارا جینا بھی محمد مصطفیٰ کے لیے اور آپ کے صحابہ کے لیے، ہمارا مرنا بھی محمد مصطفیٰ کے لیے اور محمد مصطفیٰ کے صحابہ کے لیے۔ کوئی دوسرا پہلو نہیں ہے۔ کوئی ہمیں متشدد کے، کوئی لا مذہب کے، کوئی ہمیں فرقہ پرست کے، ہر تانا قبول ہے، لیکن صحابہ رسول کی عزت پہ، عظمت پہ کوئی کمپرومائز نہیں ہے۔ جو صدیق کی توہین کرے، سیدنا عمر، سیدنا عثمان، اما عائشہ صدیقہ، ازواج رسول کی، اہل بیت کی، سیدنا علی کی توہین کرے، وہ خیر کی ہم سے توقع رکھے، یہ نہیں ہو سکتا۔ ملک پاکستان پیارا ہے، ہمیں اپنی جان سے پیارا ہے، لیکن صدیق کی عظمت سے پیارا نہیں ہے۔ ہم اس ملک کے امن کے داعی ہیں، 2-3 سال سے بڑے بڑے چیزیں برداشت کی ہیں۔ میں آج کے خطبہ جمعہ میں شان صدیق بیان کرتے ہوئے گورنمنٹ سے درخواست کروں گا کہ ناموس صحابہ کا جو بل پنجاب اسمبلی سے پاس ہو چکا ہے، صرف گورنر پنجاب کے دستخط باقی ہے۔ گورنر پنجاب سے گزارش کریں گے، اللہ کے بندے ملک میں امن چاہتے ہو، ناموس صحابہ کے اس بل پہ تم بھی دستخط کر دو تاکہ ملک میں قانون بن جائے۔ جو سیدنا ابو بکر صدیق کی، سیدنا عمر کی، سیدنا عثمان، سیدنا علی، کسی بھی صحابی رسول کی توہین کرے، گستاخی کرے، وہ قانون کے کٹہرے میں اس کو لایا جائے، اس کو قرار واقع سزا دی جائے تاکہ ملک کا امن قائم رہ سکے۔ اس ملک میں صدیق کے وفادار بستے ہیں، یہ صدیق کے محبین کا ملک ہے، یہ صحابہ محمد کے غلاموں کا، وفاداروں کا ملک ہے۔ ہم یہاں کسی ایک صحابی کی توہین کو برداشت نہیں کریں گے۔ فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِیقًا۔ ابو جال تلاش کر دے آیا سیدنا ابو بکر صدیق دے دروازے تے دستک دیتی ہے۔ سیدنا ابو بکر صدیق دی لخت جگر سیدہ اسماء بنت ابی بکر رضی اللہ عنہ باہر تشریف لے آئی، یعنی ابو بکر کہنے لگا اے اسماء 10 ابو بکر کتھے نے؟ ابو جال کہنے لگا اے اسماء 10 ابو بکر صدیق کدھر نے؟ اسماء بنت ابی بکر بیٹی کس دی ہے؟ ابو بکر صدیق دی۔ صدیق سچے نو کہندے نے۔ اسماء بنت ابی بکر کہنے لگیاں میرے علم اندر ابو بکر کتھے نے؟ محمد مصطفیٰ کتھے نے؟ جھوٹ بولنا نہیں تے دسنا بھی کوئی نہیں، دسنا بھی کوئی نہیں، کیونکہ راز ہے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کا، تے جھوٹ بولنا کوئی نہیں، کیونکہ میں بیٹی ابو بکر صدیق دیاں۔ سچے دی بیٹی ہو کے جھوٹ کے میں بولا؟ ابو جال نے تشدد بھی کیا۔ اسماء بنت ابی بکر تے بتلا ابو بکر صدیق اور محمد مصطفیٰ کہاں نے؟
اسماء بنت ابی بکر تشدد برداشت کیتا ہے لیکن راز آؤٹ نہیں کیتا تے جھوٹ بھی نہیں بولیا. وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِیقًا. جدو نبی علیہ السلام صدیق دے گھر اندر آئے سن کی فرمایا؟ صدیق گھر دے جیاں نو الگ کر دے، وہ راز دی گل کرنی. فرمایا محبوبہ سب دے سامنے بیان کرو صدیق دا سارا خونی محمد مصطفیٰ دا وفادار ہے. فرمایا ابو بکر رضی اللہ عنہ جی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. فرمایا ابو بکر میرنو اللہ نے ہجرت دا حکم دے چھوڑیا ہوئے تے فرمایا یا رسول اللہ تسی ہجرت کر کے ٹر جاؤ گے، میں ابو بکر دا کی بنے گا؟ میں تواڈی جدائی برداشت نہیں کر سکاں گا. میں محبوبہ تواڈی جدائی کیویں برداشت کراں گا؟ یار صدیق کیویں پیغمبر دی جدائی برداشت کر سکدے سن؟ او تنا لکڑی دا جڑا ستون ہے، جڑا تنا جس دے نال ٹیک لگا کے پیغمبر خطبہ ارشاد فرماندے نبی علیہ السلام واسطے جدوں ممبر بن گیا آپ نے اس تنے تو جدائی اختیار کیتی ہے. ایک کھجور دا خشک تنا بلک بلک کے رومن لگ گیا سی. میں نہ کھجور دا خشک تنا بھی پیغمبر دی جدائی برداشت نہیں کر سکیا. جدوں مصطفیٰ نے فرمایا ابو بکر مینوں ہجرت دا حکم مل گیا وے. فرمایا یا رسول اللہ میرا پھر کیا بنے گا؟ میں کیویں تواڈے بغیر رہ سکاں گا؟ نبی پاک نے فرمایا ابو بکر پریشان نہ ہوو، میں آیا ہی تواڈے ول اس واسطے ہاں. رب نے فرمایا وے محبوب علیہ السلام نے فرمایا اے ابو بکر مینوں رب نے فرمایا محبوبہ ابو بکر نوں نال لے لو تے پھر ہجرت کرو. صدیق فرمانے لگے یا رسول اللہ کیا رب نے میرا عرش تے نام لیا ہے؟ پہچانو ابو بکر صدیق کو. فرمایا یا رسول اللہ کیا رب نے میرا نام لیا کہ ابو بکر نو کہو؟ ابو بکر نو کہو آؤ ہجرت تے چلیے. فرمایا ہاں ابو بکر اللہ نے عرش تے تیرا نام لے آوے، اور جس تا نام رب عرش تے لے تسی اس صدیق نو گالیاں دے وہ حیا نہیں جے آندا؟ تمہیں برا کہنے کے لیے صحابہ رسول ہی ملے ہیں، صدیق ہی ملے ہیں. تواڈیاں گندیاں زبانہ گالیاں دینے تے گستاخی کرن تے توہین کرن تے اتری آئیاں نے. کائنات اندر کوئی برا انسان نہیں ہے، فرعون نہیں گزرا برا اس نو برا کہہ لو. ابو جہل موجود ہے، ابو لہب موجود ہے، وقت بڑے بڑے کافر موجود نے، بڑے بڑے گندے زندیق مرتد موجود نے. اگر تواڈیاں زبانہ گالیاں نکالن تے جناب علی مجبور نے. اگر تسی گالی دینے تے آگے ہو تے فرعون نو گالی دے لو، ابو جہل نو گالی دے لو. اگر گالیاں دینیاں وقت دے برے لوگوں نو گالیاں دے لو. محمد مصطفیٰ دے پکیزہ صحابہ نو معاف کر دو، نہیں تو سن لو اگر تواڈیاں گندیاں زبانہ اصحاب محمدی توہین تے مجبور نے، آل السنہ آل الحدیث دیاں زبانہ اصحاب محمدی عظمت بیان کرنے تے مجبور نے. یہ زبانیں کٹ تو سکتی ہیں، اصحاب محمد کی شان بیان کرنے سے نہیں رک سکتی. فرمایا یا رسول اللہ کیا رب نے میرا نام لیا ہے؟ فرمایا ہاں ابو بکر رب نے تواڈا نام لیا ہے. ابو بکر نو نال لے جاؤ. پھر نال لے کے چلے تے کیسا چلے؟ کمال ہے. واہ صدیق تم چلے، اللہ نے تمہاری چال کا ذکر کر دیا. تم محمد مصطفیٰ کے ساتھ نکل کے ساتھی بنے، اللہ نے تمہیں رہتی دنیا کے لیے قرآن میں ساتھی صحابی ذکر کر دیا. اور گھروں ٹرن لگے تھے قرآن. فرمایا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا. سیدنا ابو بکر صدیق نبی علیہ السلام دے نال نکلے چل دیاں پہاڑی دے قریب پہنچے نے. ہن غار تے پہنچنا میں اونچائی دا فاصلہ. واہ صدیق رضی اللہ عنہ تواڈی عظمت نو سلام. اے پورا مجمع تواڈی عظمت نو سلام پیش کردا ہوئے. جتھے لیٹے ہو اللہ تواڈی قبر تے کروڑا رحمتاں نازل فرما دے ہوئے. صدیق رضی اللہ تعالیٰ نے ہن بلندی چڑھنی. آج بھی جاؤ اس غار دا جا کے منظر ویکھ لو. اس دور دے اندر سیڑھیاں بھی بن چکیاں نے، راستہ ہموار بھی ہو چکا ہوئے. پھر بھی جڑے لوگ گئے نے جان دے نے بڑا طاقتور انسان نوجوان انسان بھی جدو اوپر غار تک پہنچدا تے ہمت ہار جاندا ہوئے. بڑے گھنٹیاں دا سفر ہے، سانس چڑھی ہوندی ہے، پانی دیاں بوتلاں ہتھاں اندر پھڑیاں نے، راستہ بھی ہموار ہے، سیڑھیاں بڑیاں نے، پھر بھی انتہائی مشکل ترین راستہ ہوئے. واہ صدیق تواڈی عظمت نو سلام
सलाम है रात दे वक्त दे अंदर नबूवत दा वजन अपने कंधियां ते उठा के घर अंदर पहुंच गए। सैयदना अबू बकर जो घर दे मुंह अगे पहुंचे ने ये नहीं फरमाया या रसूलल्लाह अंदर आओ कट्ठे दाखिल हो भी, फरमाया या रसूलल्लाह तुसा ठहरो तो मैं अबू बकर गार दा जायजा ले लवां, तुसी ठहरो तो मैं मुहम्मद मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम तुहाडे वास्ते गार साफ कर लवां। गार अंदर सिद्दीक पैगंबर दे नाल ने सैयदना अबू बकर सिद्दीक पैगंबर दे चौकीदार पहरेदार वफादार बन के नाल ने। अबू जहल ते काफिर तलाश करदे करदे अबू बकर सिद्दीक मुहम्मद मुस्तफा नु गार दे मुंह अगे पहुंच गए। इधरों नबी अलैहिस्सलाम सिद्दीक दी गोद अंदर सर रख के आराम फरमा रहे ने। वाह अल्लाह तेरी शान तो कुर्बान, रब जानदा सी काला आएगा सिद्दीक नू मुहम्मद मुस्तफा तो जुदा करेगा। फरमाया वेखो मंजर गार अंदर कोई तीसरा नहीं, या मुहम्मद मुस्तफा या अबू बकर सिद्दीक है। सानी यसनैन इज़ हुमा फिल गार, दो दा जिक्र सानी यसनैन इज़ हुमा फिल गार इज़ यकूल ले साहिबही ला तहज़न इन्नल्लाह माना। सैयदना अबू बकर सिद्दीक दी गोद दे अंदर मुहम्मद मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम सर रख के आराम फरमा रहे सो रहे ने। अबू बकर रजी अल्लाह तआला दी नजर पई है कि काफिर आ गए ने गार दे मुंह ते, जे ना अपने पैरां वल वेख लिया ते असीं नजर आ जावां। सिद्दीक गम कीता वे, सिद्दीक परेशान होए ने, गमगीन होए ने। गम होंदा है दूसरे दी वजह तो, जो दूसरे दी बंदा फिक्र करे उसनू गम आख्या जांदा वे। सैयदना अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला ने जो परेशान होए ने, गमगीन होए ने, अखां चों आंसू जारी हो गए कि किते नबी अलैहिस्सलाम ते मेरे ते नजर ना पै जावे, हाय पैगंबर नू किते कोई तकलीफ ना पहुंचा देवन कुफारे मक्का। सिद्दीक दी अख चों आंसू निकलिया वे, पैगंबर दे रुखसारां ते गिरिया वे। महबूब अलैहिस्सलाम दी अख खुल गई है। फरमाया अबू बकर क्यों रो रहे जे? फरमाया महबूब जी काफिर आगे गार दे मुंह ते खड़े हो गए ने, जे ना पैरां वल वेख लिया ते असीं नजर आ जावांगे। फरमाया अबू बकर परेशान क्यों होंदे जे? एक मैं ते एक तुसी असीं दो हां ते साडे नाल तीसरा अल्लाह वे ना। अबू बकर क्यों परेशान होंदे जे? ला तहज़न इन्नल्लाह माना। सिद्दीक पैगंबर दा वफादार है, सिद्दीक पैगंबर ना जिंदगी दे याम गुजारे ने। जो हिजरत दे सफर ते अगे निकले ने सैयदना अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला कदे नबी पाक दे अगे चलदे ने, कदे पिछे आ जांदे ने, कदे सज्जे ते कदे खब्बे। क्यों इस तरह कफीयत जारी अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला दी। फरमांदे ने मैं तां अगे पिछे हो के चलना वा, अगे चलना वा, ख्याल आंदा कि कोई पैगंबर ते पिछो हमला ना कर देवे, जल्दी ना पिछा आ जाना वा। जो पिछा ना फिर ख्याल आंदा वे कोई पैगंबर ते इधरों हमला ना कर दे, फिर इधर आ जाना वा। जो इधर चलना ख्याल आंदा कोई इधरों आके हमला ना कर दे। ए वफा जे अबू बकर सिद्दीक दी पैगंबर दे नाल। फरमाया व मन युतिल्लाह वर रसूल फौलाइका मअल्लज़ीना अनअम अल्लाहु अलैहिम मिनन नबिय्यीना वस्सिद्दीकीना वश्शुहदाए वस्सालिहीन व हसुना उलाइका रफीका। फिर वक्त आया सैयदना अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला पैगंबर ना मदीना पाक अंदर पहुंचे ने, फिर जिंदगी गुजारी पैगंबर दे नाल। वक्त आया महबूब अलैहिस्सलाम दुनिया तो तशरीफ ले गए, सिद्दीक खलीफा बिला फसल बन गए ने, 2 साल खिलाफत की है। फिर सैयदना अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला ते मौत दा वक्त आ गया वे। सहीह बुखारी पढ़ी है, मुस्नद अहमद पढ़ी है, दीगर कुतुब हदीस खोलिए। मेरे तुहाडे पीरो मुर्शद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सहाबी खलीफा बिला फसल सुसरे मुस्तफ़ा मोहसिन उम्मत रसूल सैयदना अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला दुनिया तो तशरीफ ले जा रहे हैं। जिंदगी दा आखिरी दिन है। सिद्दीक कायनात अम्मा जी आयशा सिद्दीका ताहिरा रजी अल्लाह तआला अन्हा, अम्मा जी सैयदना अबू बकर दी लखते जिगर ने। अम्मा आयशा सिद्दीका रजी अल्लाह तआला तशरीफ ले आईयां ने। सैयदना अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला अपनी बेटी आयशा दी गोद अंदर सर रखा। तवज्जो फरमाना, गौर कीजिए। नबी अलैहिस्सलाम जो दुनिया तो तशरीफ लगाए सन, जिंदगी दे आखिरी वक्त दे अंदर पैगंबर दा सर किदी गोद अंदर सी? अम्मी आयशा दी गोद दे अंदर। अम्मा आयशा दी गोद अंदर पैगंबर दा जिंदगी दे आखिरी वक्त सर सी। बाहसीयत बीवी सन अम्मा आयशा। सिद्दीक दुनिया तो जा रहे आखिरी वक्त है। सिद्दीक दा सर पाक भी अम्मा आयशा दी गोद दे अंदर है। बेटी दी हैसियत दे नाल सैयदना सिद्दीक अपनी बेटी आयशा दी गोद अंदर सर रखा हुआ है। सैयदना अबू बकर
بکر صدیق رضی اللہ عنہ فرمانے لگے یا بیٹی عائشہ جی ابا جی، فرمایا بیٹی آج دن کی ہے، فرمایا ابا جی آج دن سوموار دا وے، فرمایا بیٹی جس دن پیغمبر وفات پائی ہے اس دن کیڑا سی، فرمایا ابا جی اس دن بھی سوموار دا دن سی، فرمایا عائشہ بیٹی مینوں امید ہے اللہ اج مینوں میرے پیغمبر محمد مصطفیٰ نہ ملا دے گا۔ سیدنا ابو بکر صدیق کے جملے کہہ رہے ہیں، غور کرنا جدو نبی علیہ السلام دنیا میں ریاض الجنہ، نبی پاک نے فرمایا، صحیح البخاری کتاب الحوض دے الفاظ نے، نبی پاک نے فرمایا میرے ممبر تو لے کر کے میرے حجرے تک جتنی جگہ ہے اے جنت دا ٹکڑا ہوئے، مصطفیٰ وفات پائی ہے، آپ دی قبر مبارک ریاض الجنہ جنت دے ٹکڑے اندر بن گئی ہے۔ زندگی صدیق نے مصطفیٰ نہ گزاری ہے، دنیا تو گہنے تے پیغمبر نہ کیویں رب نے ملا دیتا ہوئے، من النبیین و صدیقین، نبی تے صدیق، نبی اور صدیق توجہ فرمانا۔ سیدنا ابو بکر وفات پائی ہے، قبر بنن دی باری آئی، صدیق دی قبر کتھے بنے گی؟ ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ، صدیق رضی اللہ عنہ دی قبر بنی ہے مصطفیٰ دی قبر مبارک دے نال، جنت دے ٹکڑے اندر صدیق دی قبر بنی ہے۔ میں کیا کرنا، رافسی زہر دا پیالہ پی سکتا ہے اور صدیق تے بارے کہنے والو نعوذ باللہ صدیق مومن نہیں، صدیق جنتی نہیں، میں آنا توڑیا اکھاں اندیاں ہو چکیاں نے گمراہی دی وجہ تو، کفر اور ضلالت دی وجہ تو۔ اگر اکھاں اندر بینائی موجود ہوئے، اگر نور موجود ہوئے، ایمان موجود ہوئے، دین موجود ہوئے، جاؤ جا کے دیکھو مدینہ پاک اندر ریاض الجنہ اندر پہنچو، روضہ رسول تے پہنچیے، آج بھی سیدنا ابو بکر صدیق اور سیدنا عمر فاروق دیا قبرہ آج بھی جنت اندر نے، رب دے علم اندر سی، کالا آئے گا صدیق عمر دے جنتی ہونے دے انکار کرے گا، رب نے دنیا تے صدیق عمر رضی اللہ تعالیٰ دیا قبرہ پیغمبر دے ساتھ، پیغمبر دے جناب علی نال آپ دے پہلو اندر جنت دے ٹکڑے اندر بنوا کے پوری دنیا نو بتلا دیتا کہ ابو بکر صدیق آج بھی جنت اندر ہے۔ قیامت دا دن ہوئے گا، پیغمبر علیہ السلام جدو اٹھن گے قبرہ کھولیاں جان گیاں، سب تو پہلے مصطفیٰ دی قبر کھلے گی، نبی دے نال صدیق اٹھے گا، صدیق رضی اللہ عنہ دی قبر کھلے گی، پھر وقت آئے گا جدو حوض کوثر تے پیغمبر ہون گے، نال صدیق ہون گے، پھر جنت داخلہ ہوئے گا، پہلے مصطفیٰ داخل ہون گے، پھر صدیق داخل ہون گے۔ اللہ کو دعا ہے اللہ من اور تو اصحاب رسول دی محبت اندر زندہ رکھے، اسی تے موت نصیب فرما دے۔ وما علیہ